ہاں، کدھر ہو؟ چلو پارک میں۔ ہاں، میں 5 منٹ میں آپ کے پاس پہنچتا ہوں۔ یہ دیکھ لیں، میں پہنچ گیا ہوں۔ سمجھے نا آپ؟ ہاں جی۔ اچھا، السلام علیکم، کیا حال ہے؟ اور آپ کی کچھ کم نہیں ہے؟ فیس بک میں آپ نے جو فوٹو لگائی ہوئی ہے۔ اچھا دیکھیں، یہ آپ نے بلیچ کریم جو ہے نا اتنی چہرے پہ لگائی ہوئی ہے، تھوڑی سی پاؤں پہ بھی لگا دیتے۔ اچھا۔ فیس بک پہ ہم ایک دوسرے کو جانتے پہچانتے ہیں اور آج میں آپ سے ملنے بھی آئی ہوں۔ میں نے آپ کا بایو ڈیٹا سارا دیکھا ہے۔ آپ اتنے امیر ترین ہیں، آپ کمائیں گے اور میں کھاؤں گی۔ آپ یہ امیجن کر رہی ہیں کہ میں کماؤں گا۔ کیا بولا تو نے؟ اوہ میرا جوڑا بیٹھا، اوہ ہر دفعہ کوئی نویں کڑی لے کے آ جاندا وا۔ توں محبت کرنا اے، محبتاں سچیاں ویکھی او؟ میں سچی محبت ہی کرنا، میں فیس بک تے اوہدی اوہ میں فلم دی گل کرنا اے، محبتاں سچیاں ویکھی۔ میری محبت پانجے توں پہلوں نہیں ٹھیک ہوئی۔ اج دی نصیحت رکھ لئی پت، تیری مہربانی۔ ایک منٹ چاچا جی، 1، 2، 3، 4۔ ہاں چاچا جی۔ ہیلو، ثنا، کدھر ہو؟ چلو پارک میں۔ ہاں، میں 5 منٹ میں آپ کے پاس پہنچ رہا ہوں۔ آپ ادھر کھڑے رہیں۔ میرے پاس کیا گاڑی ہوگی، میں ادھر پہنچ رہا ہوں، بس 5 منٹ میں آپ کے پاس پہنچ رہا ہوں۔ اوکے، اللہ حافظ۔ ہیلو جی ثنا، میں جو پارک میں آ گیا ہوں، تو آپ کدھر ہیں؟ ہاں، یہ دیکھ لیں، میں پہنچ گیا ہوں۔ جی ہیلو، السلام علیکم، کیسی ہیں؟ ہاں۔ جی کیسی ہیں؟ ثنا؟ ثنا ہیں نا آپ؟ ہاں جی۔ اچھا، السلام علیکم، کیا حال ہے؟ خیریت، ٹھیک ٹھاک؟ ہاں، اللہ کا شکر۔ آپ؟ چلیں آئیں بیٹھیں، دھوپ بہت ہے تو گاڑی میں بیٹھیں۔ چل، تو let's go. ہاں۔ پر آپ کو دیکھا، بہت پیاری لگ رہی تھیں آپ۔ اور آپ بھی کچھ کم نہیں ہیں، فیس بک میں آپ نے جو فوٹو لگائی ہوئی ہے۔ آپ ہمیں بہت اچھی لگیں۔ آپ کی میں نے نا I D دیکھی۔ ہاں، یہ کر لو پہلے۔ ثنا، آپ نے جو I D لگائی ہوئی ہے، یہ آج سے 20 سال پہلے کی لگائی ہوئی ہے۔ کیوں؟ یہ دیکھ کے تو لگتا ہے کہ یہ آپ نے 20 سال پہلے کی I D لگائی ہوئی ہے۔ کیا مطلب ہے؟ What do you mean? Sorry, دیکھیں کہ وہ I D میں تو آپ بہت سمارٹ اور بڑی ہینڈسم لگ رہی ہیں۔ ابھی میں کیا موٹی بھینس لگ رہی ہوں؟ بھائی صاحب، کچھ زیادہ نہیں ہو گیا یہ؟ اچھا دیکھیں، یہ آپ نے بلیچ کریم جو ہے نا اتنی چہرے پہ لگائی ہوئی ہے، تھوڑی سی پاؤں پہ بھی لگا دیتے۔ اچھا، آپ نے جو ڈی پی لگائی ہوئی ہے، وہاں پہ تو اتنے بڑے اچھے خوبصورت ہینڈسم لگ رہے ہو، یہاں پہ تو میں نے دیکھا تو کاکروچ لگ رہے ہو۔ نہیں، وہ تو ہم نے پینٹ کوٹ پہنا ہوا نا، وہ تو ایک فنکشن میں ہم گئے تھے۔ اچھا۔ تو ادھر وہ ڈی پی لگائی ہوئی ہے۔ تو دیکھیں، فیس بک پر ایسے ہی ہوتا ہے، یہ ضروری نہیں ہے۔ پھر بھی I like your beauty, your smile. I think you are beautiful girl. چلیں، ادھر بیٹھتے ہیں، بیٹھ کر بات کرتے ہیں کہ بھئی۔ چلو۔ آرام سے کریں، میں گر جاؤں گی۔ نہیں گرتی آپ، دیکھیں نا۔ آپ کتنی جولی اور ناٹی ہیں۔ ہاں۔ انجوائے کریں، انجوائے، انجوائے your life. دیکھا آپ نے لاپرواہی کا نتیجہ ہے۔ آپ چلیں۔ Okay. Come on, come on, come on, come on. Move it. میرے پاپا کی چار فیکٹریاں ہیں۔ اچھا۔ اور 10 گاڑیاں ہیں اور لگژری لائف ہے، 10 کوٹھیاں ہیں۔ تو شادی کے بعد جب میں یہ بغاوت کروں گی کہ میں نے آپ سے شادی کرنی ہے، فیس بک پہ ہم ایک دوسرے کو جانتے پہچانتے ہیں اور آج میں آپ سے ملنے بھی آئی ہوں، تو جب یہ سب ان کو پتہ چلے گا تو وہ تو مجھے اپنی جائیداد سے بے دخل کر دیں گے، تو آپ میرے لیے کیا کریں گے؟ دیکھیے ثنا، آپ کے والدین آپ کو عاق کر دیتے ہیں، تو میں تو کچھ نہیں کر سکتا نا۔ What? میں نے محبت کی ہے آپ سے، میں نے آپ کا بایو ڈیٹا سارا دیکھا ہے، مجھے پتہ چلا کہ آپ فلاں فلاں شخص کی بیٹی ہیں۔ تو دیکھیں، وہ اگر ہمیں پرووائیڈ کرتے ہیں ان کی کوٹھیوں میں، ان کی گاڑیوں میں، آپ کا حصہ تو ہے، مگر یہ ہے کہ اگر وہ آپ کو بے دخل کر دیتے ہیں تو پھر آپ میرے ساتھ کیسے زندگی گزار سکتے ہیں؟ میں آپ کے ساتھ کیسے زندگی گزاروں گی؟ آپ اتنے امیر ترین ہیں، آپ کمائیں گے اور میں کھاؤں گی۔ آپ یہ امیجن کر رہی ہیں کہ میں کماؤں گا؟ کیا بولا تو نے؟ ٹھیک ہے، میں کمانے کی کوشش ہی کروں گا، مگر یہ ہے کہ آپ کے پاپا آپ کو جائیداد میں کوئی حصہ نہیں دیں گے۔ یہ تو ہو ہی نہیں سکتا۔ جب ان کی مرضی کے خلاف میں شادی کر رہی ہوں تو وہ تو مجھے بے دخل کر دیں گے، رشتے سے بھی انکار کر دیں گے کہ تم میری بیٹی نہیں، میں تمہارا باپ نہیں۔ کیسے سنبھالو گے مجھے؟ کیسے کیسے لوگ رہتے ہیں یار یہاں پر۔ اب میں آپ کو چھوڑ بھی نہیں سکتی۔ او گامیا، او ادھر آ۔ کی گل آ؟ او یار، تینوں میں، او یار، لوکی بہت خراب ہو گئے نیں۔ آہو۔ معاشرہ ہویا۔ او ویکھ۔ آہو، آہ جوڑا میں بندے نوں جاننا۔ او جیہڑا بندہ ہے نا، او جیہڑا جوڑا بیٹھا۔ او جیہڑی کڑی ہے۔ آ اک کڑی دے نال جیہڑا منڈا سامنے بیٹھا، او ہر دفعہ کوئی نویں کڑی لے کے آ جاندا وا۔ او جیہڑا بندہ ہے نا، او ہر دفعہ کڑی لے آندا ہے۔ اچھا۔ اج ایہنوں تے پھڑیے، ہر دفعہ نویں کڑی، ہر دفعہ نویں کڑی۔ میں تنگ آ گیا۔ اے اسیں وی دھیاں بھیناں والے آں۔ او میری اک گل سن، اسیں ٹکے ٹکے توں تنگ آں۔ ایہہ نویں توں نویں کڑی، نویں توں نویں کڑی۔ آ میرے نال۔ اج نہیں چھڈنا۔ او چھڈنا قائم ہو جانا توں قائم۔ آپ سے بہت محبت کرتا ہوں۔ کتنی محبت کرتے ہیں آپ مجھ سے؟ میں بہت زیادہ محبت کرتا ہوں۔ بھائی جی۔ اچھا، توں محبت کرنا اے تے اسیں ایتھے کی کم کرنے؟ جا پوچھ کے آ۔ گل کرنی چاہیدی اے منہ تے۔ اے کڑیے، ایہہ کی کرن ڈئی آ؟ کچھ نہیں چاچا جی، یہ میرے فرینڈ ہیں۔ اچھا، فرینڈ اے۔ تہاڈی وی ایہہ فرینڈ اے؟ ہاں جی، میرے دوست۔ او فرینڈ تے کڑیاں منڈے نہیں ہوندے، دوست ہوندے نیں۔ آہ کڑیاں نوں فرینڈ نہیں کہیدا۔ کی کہیدا جی اوہناں نوں؟ اوہناں نوں ویسے ہی کہیدا۔ اچھا۔ تے اس طرح ہتھ نہیں چکی دی، معاشرہ کی سوچے گا؟ یار، اوہ میرے نال محبت کردی اے، میں اوہدے نال محبت، اسیں فیس بک تے اک دوسرے دے نال پیار کر رہے آں۔ اوئے ہوئے، او ربا، او مر جاویں او توں، تے مر جاواں میں۔ دسو، آہ جیہڑی نویں چیز نکلی اے فیس بک، اوہدے تے محبتاں کردے نیں۔ ہم معلوم ہے تیرے باپ کو مت سکھا، چل۔ نہیں، تہانوں کوئی شرم حیا نہیں آئی؟ فیس بک تے ماں باپ توں چوری، بھین بھراواں توں چوری فیس بک تے توں کرنی آ محبتاں اے کر کے۔ نہ توں منڈے نوں ویکھیا، نہ منڈے نے کڑی نوں ویکھیا۔ او میری اک گل سن، محبتاں سچیاں ویکھی او؟ میں سچی محبت ہی کرنا، میں فیس بک تے اوہدی او میں فلم دی گل کرنا اے، محبتاں سچیاں ویکھی او؟ میں فلماں نہیں ویکھدا جناب۔ اے ہنے پولیس بلاواں گے نا، او تہاڈی لگ تینوں پتہ جائے گا۔ بھائی جان، تیری محبت میں 1 منٹ چ کر جناب۔ تیری محبت پانجے توں پہلوں نہیں ٹھیک ہونی۔ بھائی جی، تہاڈی مہربانی۔ اب آئے نا لائن پہ۔ منڈیا، 3 دن ہو گئے نیں، میں تینوں ویکھن ڈیا تے توں ہٹن نہیں ڈیا۔ ارے جھوٹ بول رہا ہے، یہ جھوٹ بول رہا ہے۔ بات سنیں میری۔ ہاں۔ کب سے آپ لوگ بک بک کیے جا رہے ہیں۔ ہاں۔ کچھ آپ لوگ میری نہیں سنیں گے؟ اچھا۔ ہم دونوں شادی کرنے والے ہیں اور میں ان سے پیار کرتی ہوں۔ اچھا۔ آپ کو کیا مسئلہ ہے؟ تو سمجھا؟ ہاں۔ نہیں، تو سمجھا نہیں۔ اے کڑیے، او توں ویکھیا کی اے اس منڈے چوں، ہیں؟ کی ویکھیا مطلب؟ ہاں۔ اس کے پاس بینک بیلنس ہے، عیش و آرام ہے، بنگلے، کوٹھی، کار ہے، لگژری لائف جی رہا ہے وہ۔ ہائے او ربا۔ ویکھیا، او کڑیے، توں ویکھ لے ہے کہ نہیں ہے، بھلیکھے چ نہ ماری جائیں۔ او کڑی نہیں ہیگی نیتا دی کڑی۔ آہو جینا، نہیں، الماس۔ الماس۔ اوہنے فیس بک تے شادی کیتی۔ اچھا۔ منڈا کہندا میں ٹھیک ٹھاک آں۔ کجھ وی نئیں نکلیا۔ کڑیے، پہلاں پرکھ پُرکھ لے، ایویں ویاہ نہ کر لئیں۔ او چاچا جی، آپ پوچھ لو پہلے۔ اوئے، ایہہ لوک سدھی انگلاں نال نئیں مننا، ایہناں نئیں مننا۔ ایہنوں لے چل۔ او 125 تے فون کر، او 125 تے فون کر۔ سن لے، ایہنوں لے چلدے۔ دو واری پانجے لگے نا 10۔ ہاں۔ ایہہ وی دسو۔ او بھاجی، کیوں پانجے لگے جناب؟ بس، ہوا نکل گئی۔ کر لینے دے۔ او بھائی جان، گل سنو، اک منٹ میری گل سنو۔ ہاں۔ او دسو، فون بند کرو ذرا، اک منٹ میری پہلے گل سنو۔ ہاں۔ میں جناب، اوہ گڈی جیہڑی نا، میں ڈرائیور آں اوہدا۔ ہاں۔ کیا بولا تو نے؟ نئیں، میں ڈرائیور اوہناں دا تے اوہناں دے وچارے سرونٹ کوارٹر چ میں رہ رہیا۔ راجا جی، اپنی شکتیوں کا پورا استعمال کر رہے ہو۔ اوئے، ایہہ کڑیاں دا دھوکا کرنا اے۔ او روز کڑی نویں توں نویں آندی آ۔ او کوئی شرم حیا تیرے چ نئیں آ؟ او جناب، میری گل سنو، تہاڈی مہربانی۔ ایہہ فیس بک دے اتے، ایہہ میں مالکاں دی گڈی اے، اوہناں دی گڈی دی، میں تے مری نئیں جا سکدا ایہنوں۔ نویں تے نویں کڑی۔ نویں تے نویں۔ نویں تے نویں کڑی، کسے دا نئیں ویاہ ہویا ہوندا۔ توں یار، اوہ فیس بک تے مینوں پسند کردیاں نیں، میں کی کراں؟ ہن تینوں پولیس والے پسند کرن گے۔ تہاڈی مہربانی۔ او کجھ لے دے کے یار، تہاڈی مہربانی، چلو جو۔ لینے، اک منٹ۔ نہیں چاچا، پولیس بلاؤ، بلاؤ پولیس۔ اچھا۔ ابھی اس کو اریسٹ کرواؤ۔ ہاں۔ میرے ساتھ دھوکا کیا آپ نے۔ اوہو۔ آپ کی یہ مجال؟ سب لڑکیوں کو یہاں پہ لے کے آتے ہو، ہر لڑکی کو آپ نے ساتھ رکھ کے رکھا ہے۔ ایتھے وی لے کے آندا، اوس بینچ تے وی لے کے آندا، اوہ پچھلے بینچ تے وی لے کے آندا۔ اوہ اوس بوٹے تھلے وی بہندا۔ وہ پیچھے والا؟ ہاں۔ وہ جس کے اوپر پھول لگا ہوا ہے؟ ہاں، ویکھن ڈئی۔ مجھے بھی وہیں پہ لے کے گیا۔ چھین ٹپاک ڈم ڈم۔ یہ دیکھو، یہ دیکھو، یہ دیکھو۔ اور جو میں نے ڈی پی لگائی تھی نا، وہ مالکوں کی گاڑی ہے۔ میں تو نا ان کے سرونٹ کوارٹر میں رہتا ہوں۔ ایہنوں پھڑ، اوئے، ایہنوں پھڑ۔ او تہاڈی مہربانی۔ چاچا جی، ہاں۔ میں لٹ گئی۔ نہیں بیٹا۔ میں برباد ہو گئی۔ نہیں بیٹا، اسی آ گئے آں۔ میرے پاس کچھ نہیں بچا۔ اور پتر، اک تینوں گل دساں، ہمیشہ گل یاد رکھیں، جتھے ماں باپ شادی کرواندا اے، اوتھے کرنی چاہیدی اے۔ اپنی مرضی نئیں کرنی چاہیدی۔ ماں باپ جتھے شادی کردا، ویکھ کے کردا اے کہ ایہہ منڈا چنگا اے، میری کڑی نوں سکھ ہوئے گا۔ اوتھے فیس بکاں چ کجھ نئیں رہیا۔ دس۔ او فیس بکاں چ ککھ نئیں پیا، دھوکھے نیں، فراڈ نیں۔ کڑیاں بھج کے کسے شہر چ، کسے ملک چ چلے جاندیاں نیں۔ چنگی گل اے؟ میں تمہارا نمبر بلیک لسٹ کرنے لگی ہوں۔ اک منٹ مینوں۔ بلکہ ڈیلیٹ کرنے لگی ہوں۔ ہاں، کی اے؟ کی اے؟ او یار، تہاڈی، مینوں جان دیو۔ او میری گڈی تے نہیں، مالک پچھوں فون کرن ڈیا۔ دس او منڈیا، 1000 روپیہ دین ڈیا، کوئی شرم حیا ہے؟ او ساڈا ضمیر خریدن ڈیا 1000 روپیہ دے کے۔ او یار۔ 2000 دے دو جنے۔ مینوں جان دیو۔ او میں وی معافی منگنا تیرے کول۔ توں کوئی ہور ویکھ لے۔ یہ سب کیا دیکھنا پڑ رہا ہے؟ اچھا ہے میں اندھا ہوں۔ میرے پاؤں پکڑو۔ نہیں، ایہنوں جان دے، چل۔ چلا جا، تے ایتھے نظر آیا میں، اسی پولیس نوں پھڑوا دیاں گے تینوں۔ او تہاڈی مہربانی۔ او نیکسٹ ٹائم نہیں میں۔ میرا بھی کرایہ دے کے جاؤ۔ او بابا جی، گل ویکھ لئیں۔ او ایہہ پھڑو، ایہہ گل سنو کہ بھئی ثنا، میں تیرے کول معذرت، معافی، ایہہ 1000 روپیہ۔ میں جان نہیں، 5000 لگا کے آئی ہوں انکل۔ او 5000 لا کے دے، نہیں تے پھڑوا دیاں گے۔ سمجھیا نہیں توں اپنے آپ نوں؟ کڑی نوں 5-5000، سانوں 1000 دا۔ یہ نا ٹھیک نہیں ہے، یہ چینج کرو، چینج کرو۔ چلو، لے لو، لے لو، نہیں تے میری جھولی چ پا دے بیٹا۔ اچھا، گل سن کڑیے، اج دی نصیحت رکھ لئیں پت، تیری مہربانی۔ ایک منٹ چاچا جی، 1، 2، 3، 4۔ ہاں چاچا جی۔ اچھا بیٹا، اج دی گل یاد رکھیں، ماں باپ دی گل مننی۔ ہن توں چل میری پت، گھر جا، ایہنوں اسی پولیس کول لے کے جانا۔ چل۔ تو پھانسی لگوا دیجیے۔ لگا دیتے ہیں، میری بات سنو، تم نے 5000 لیا ہے۔ ہاں جی۔ 500-500 سانوں دے دے، اسی تہانوں کنے چراں توں ویکھن ڈئے۔ بڑا حرامی ہو بیٹا۔ ہاں، دے دے، دے دے، کچھ نہیں پت۔ نہیں چاچا جی، میں آپ کو ایزی لوڈ کروا دوں۔ ہاں، ٹھیک ہے۔ میں جا رہی ہوں۔ جا، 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 کاکی جا۔ ایہنوں پھڑ۔ شکر ہے یار۔ نہیں، نہیں، تیری جان نہیں چھڈنی اسی۔ ایدھر آ، اوئے ایدھر آ۔